امام علی مقام امام حسین نے فرمایا میں جنگ والا نہیں میں امن والا میں جنگ کرنی ہوئے گھروں بیبیاں تے دودھ پیندے بچے نال نہ لے کے آنا میرے نال بھی فوجاں ٹر دیاں میں امامت واسطے آئے اگر مجبور کر دیو میں جنگ کو لو ڈرن والا نہیں کیونکہ میں ذوالفقار حیدری دا وارث میریاں رگاں وچ علی دا خون فاطمہ دا دودھ پیتا ہے رسول اللہ دا دوتراواں رات ہو چلیے گزار لین دیو دن چڑھے گا میدان وچ تسی بھی آ جاوے ہو میں بھی آ جاواں پھر میرے ویرو دہناوی دا گزر گیا او تو رات دمی دی تھئیے خیمے وچوں پاک بی بی ٹر ویر دے خیمے گئی جڑیاں گلاں بھین بھراہن کیتیاں ایک ذات خدا دی سیے ساری رات خدا دی بی بی گل ویر دا چم دی رہیے سیدہ زینب نے وٹ کے پھرا دا گلا چمیا میرے امام نے اگے ہو کے بھین دے ہتھن چمیا عرض کیتی لالا جی ہاتھ کیوں پہ چم دیو زینب گلا کیوں چم رہی ہے عرض کر دیئے لالا جی جس گلے نو بھین پیار بید دیئے انج پیا لگ دے کل دن چڑھے گا اسے گلے تے ظلم دا خنجر چل جائے گا میری اویرہ تو اسلام پیچھے مارے آ جائے گا قتل ہو جائے گا میرے امام نے کیا زینب ہتھاں پیا چمنے میری ماں جائی میری شہادت تو بعد تو بھی قیدی بن کے شام ول جائے گی میری یہ بہنیں وعدہ کر جے تیرا ویر مارے آ گیا میرے بعد زینب وڈی تو ہی رہ جائے گی میرے بعد ڈگمگائی نہیں زینب کدرے تیرے قدم اکھڑ نہ جان بے صبری نہ کر بمیں عرض کیتی لالا جی میں عورت ضرور پر ممی فاطمہ دا دودھ پیتا ہے علی دی دھیاں رسول دی دوتریاں اگر ایو جیا کھڑی مقام آ گیا زینب نہیں روے گی زینب بھی حسین ور جائے